حضرت شاہ شمس تبریز نے ساریاں کتاباں نوں دھکا ماریا دھکا مار کے ساریاں کتاباں پانی چ سٹ دتیاں نوجوانوں جڑے ویلے پانی دے اندر انہاں کتاباں دی سیاہی گل گئی ساریاں کتاباں ضائع ہو گئیاں مولانا روم چیخا مار کے رون لگے پے فرماتے نے بابا میری ساری زندگی دی کمائی ضائع کر دیتی میریاں کتاباں پانی چ روڑ دتیاں بابا میریاں کتاباں دے برک بابا انہاں دے الفاظ رڑ گئے نے حضرت شاہ شمس تبریز کتاباں پکڑ کے پانوں چ نکال کے ہول دے کنارے رکھی جاندے نے ایک کی کتاب گلی نہیں ہوئی سارے برکے سکے پہ نکل دے نے مولانا روم بڑے حیران ہوئے تے بے کے کہنے لگے بابا جی آگی ہے تے شمس تبریز فرمان لگے مولوی جی یہ تو آڑی سمجھ جان والیاں گلان نہیں داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب دے اندر اپنے مرشد دا ذکر فرما دیں میں نے سچی دس او بابا کی شہ ہوئے گا جنہیں داتا صاحب نو داتا صاحب بنایا ہوئے گا داتا صاحب دے مرشد کامل حضرت ابو الفضل حسن الخطلی رحمت اللہ علیہ الخطل ایک علاقہ سی آپ اس علاقے دے رہنے والے حسن الخطلی رحمت اللہ علیہ داتا صاحب دے مرشد کامل داتا صاحب فرما دینے کہ میں ویکھیا کہ میرے مرشد کامل بارش ہو رہی تے چکڑ دے ویچ چلوے چکڑ دے اندر تے آپ فرما دینے جدو چکڑ نو کراس کر کے تے میرے مرشد کامل اگے گئے تے میں دیکھیا تے انہوں نے پاؤں نو چکڑ لگی ہی نہیں اے نوجوانہ دے نام پیغام داتا صاحب دا دے لگا آپ فرما دینے کہ میں دیکھیا کہ چکڑ نے میرے مرشد کامل دے پاؤں مبارک نو گندہ نہیں کیتا لگے ہی نہیں چکڑ ہی نہیں لگیا تے میں عرض کی تھی حضور چکڑ تے پاؤں نال چپک جاندہ ہے پر تسی چکڑ چو گزر کے آئے ہوتے تو آڑے پاؤں گندے نہیں ہوئے داتا صاحب فرماتے نے میرے مرشد کامل نے فرمایا علی حجویری میں اپنے باطن نو گندہ نہیں ہون دیتا تے رب میرے ظاہر نو گندہ نہیں ہون دیتا میں اپنا باطن گندہ نہیں ہون دیتا میرا رب میرا ظاہر گندہ نہیں ہون دیتا میری ملت نوجوانوں نیک او نہیں ہوندہ جڑا لوگاں دے سامنے نیک ہوئے تے محفلے چ نیک ہوئے نیک ہوندہ جڑا تنہائی چ نیک ہوئے اپنیاں تنہائیاں پاک کرو اپنیاں تنہائیاں رسول عربی تے درود و سلام تے اللہ دے ذکر مل سجایا کرو جڑا وضو کر کے سو جائے وضو کر کے سو جائے عشاء دی نماز تو بعد باوضو سو جائے میرے کریم آقا نے فرمایا رات نو دی اکھ کھلے تے کروٹ بدلے اس ویلے جیڑی دعا کرے گا اللہ قبول فرماوے گا کیسے آسان کھلیے اللہ تے محبوب نے عطا فرمائے میری ملت نوجوانوں جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو زلیخا او ستویں کوٹھری چ لے گئی نا تے 7 تالے 7 کمرے 7 دروازے بند ہو گئے تے کمرے چ جا کے تے زلیخا نے اپنا دوپٹہ اتار کے تے اس طرح سٹے اس کمرے چ زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا تے حضرت یوسف فرمان لگے زلیخا یہ اپنے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی میرا معبود ہے میں دی عبادت کرنی ہے تے میں گناہ کرن لگی ہاں تے میرا رب مینوں ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے بی بی تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب تے پیا ویکھدا ہے نا میرا رب پیا ویکھدا ہے اور رب بڑی غیرت والے اللہ دے نبی یوسف علیہ نبی علیہ السلام جب مصر دے بادشاہ بنے نا توجہ ہے نا میرے وال تے 7 سال مصر دے اندر قید پہ گیا قحط پیا 7 سال لوگ قحط واسطے آپ حضرت یوسف کو لوگ گندم خرید دے رہے 7واں سال آیا نا تو ایک نوجوان حضرت یوسف علیہ السلام دے قریب آکے کہنے لگا اللہ دے نبی یوسف فرمایا جی کہنے لگا کہ جڑی تساں گندم میرے حصے دی مینوں دتی ہے نا میری برادری میری خاندان بہت بڑا ہے ایک گندم نہ پورا سال ساڈا گزارا نہیں ہونا سانو زیادہ دیو آپ نے فرمایا بھائی جتنا حصہ بندا ہے میں سارے نو دتا ہے تینوں تیرا حصہ دتا ہے تے میں اتنا ہی دینا ہے انہیں عرض کی تھی جڑی گل میں سنانی ہے نا تساں مینوں میری مرضی دا دے کے بھیجنا ہے آپ نے فرمایا سنا گل نوجوان کہنے لگا نبی اللہ یاد ہے جدو جوان سو فرمایا یاد ہے
زلیخا 7ویں کمرے چلے گی، فرمائی یاد ہے، انہیں تو آڑے والا ہاتھ ودایا، فرمائی یاد ہے، پھر تسی دوڑے سو، فرمائی یاد ہے، پھر تالے ٹوٹے سن، فرمائی یاد ہے، دروازے کھلے سن، فرمائی یاد ہے، تے بار جدو نکلے سوتے زلیخا دا شوہر عزیز مصر سامنے کھڑا سی، فرمائی یاد ہے، تے زلیخا تے تو آڑے والوں نے شک دی نگاہ نال ویکھیا، تے زلیخا نے سارا الزام تو آڑے تے لگایا، فرمائی یاد ہے، تے کہنے لگا یاد ہے اتھے پنگوڑے چے کہ چھوٹا جب بچہ سی، فرمائی یاد ہے، تے تسا اس بچے نو اشارہ کر کے آکھیا سی میں رب دا نبی ہاں میری گواہی دے، تے وہ پنگوڑے چے چھوٹا جب بچہ بول کے آکھیا کہ نبی سچا ہے، آکھیا یاد ہے، کہنے لگا او بچہ میں ہاں، او بچہ میں ہاں، میں تو آڑی بچپن چے گواہی دیتی سی، تے اللہ دے نبی ایڈے خوش ہوئے نا، آپ نے فرمایا خزانے تے منہ کھول دیو، فرمایا جنہ لینے جو لینے سارا کچھ لے جا، او جدو لے کے ٹوریا تے رب نے فرمایا یوسف انہیں تیری گواہی دیتی تے تو انہوں اپنی مرضی دا نہیں اودی مرضی دا دیتا ہے، اللہ فرمایا جڑا میری گواہی دے نا رب فرماتا پھر انہوں میں اپنی مرضی دے مطابق عطا کرنا ہوں، ان میں رب بڑی غیرت والا او کسے دا ادھار نہیں رکھدا، ان اللہ لا یضیع اجر المحسنین۔ زلیخا 7ویں کمرے چلے گئے، میری ملت دے نوجوانوں ہن قرآن نے تے رنگ پیش کیتا دوپٹہ اتار کے نا، اچھا زمانے دی خوبصورت عورت تے زمانے دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ دولت مند خاتون حسن چ بے مثال دوپٹہ اتار کے تے نبی دے قریب آئی جتھے ویکھن والا بھی کوئی نہیں، تے آ کے کہن کی لگی قالت حیت لک، کہن لگی بے یوسف بے جلدی کر، اس یوسف دی پاکیزگی تو صدقے جاواں جنہیں 7ویں کوٹھ وچ بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ، انہیں تھے رب نے قرآن چے کا رنگ پیش کیتا جے آنکھو سبحان اللہ تے موسو ناما، اللہ نے رضا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لولا ارآ قرآن ربی، پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے، نوجوانوں لاہور دے رہن والے دلیل کی ہے، جدو زلیخا نیت کر کے یوسف دے قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار بل بیٹھے آؤ، آپ نو دیوار چاپ دے اپا جان حضرت یعقوب نظری آئے، انہوں نے اپنی انگلی اپنے دندان دے نیچے دبائی ہے، نالا اشارہ کر کے فرماتے ہیں یوسف پتر آپ بھی نبی ہیں پتر بھی نبی رہے، فرمایا پترہ گناہ نہ کری نبیاں دی فرشتے جو نکل جائیں گے، آپ نے فرمایا پترہ دوڑ جاؤ، اللہ دے نبی یوسف علیہ السلام دروازے والے دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، کوٹ عبدالمالک دے رہنے والے ہوں، پتہ چلیا پیچھے سائیں جوندے ہوں بچانے آئی جاندے، سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے، او آجڑی پہ بکریاں چارے نا تے اثر دی نماز دا ویلا تے بکری اجڑ چو بچھڑ گئی، تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑوں جو گئی، بکری اجڑ چو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا تے بکری ڈر دی دور چلی گئی، اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی، بکری دلدلے چو پھنس گئی، پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے وہ بھی دلدلے چو پھنس گیا، تے بگیاڑ روبے تے بکری ہسے، بگیاڑ بکری والے کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلیا، ڈوب کے تو بھی مر چلیے، میں رونا تو کیوں ہسنی ہے؟ بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والے ویکھ، بگیاڑ نے سورج والے ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوبدا تے شام پہ ہوندی تے ادھے چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد سورج ڈوب جانا شامیں ہو جانی آنے، میرے آجڑی نے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے جا کے بکریاں گننی آنے، بیچ میں نہیں آنا، میرے سائنوں میریاں فکرہ لگ جانی آنے، انہیں میں نو ڈھونڈنے آ جانے، انہیں میں نو کڑ کے لے جانے، تے میں حسنی آن تیرا کی بنے گا، تیرا تے مالک ہی کوئی نہیں، نوجوانوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جانے،
سائیں جندے ہوں تے بچان آ ہی جاندے نے ہن میں تواڈے اگے سوال کرن لگا کیا تواڈے سر دا کوئی سائیں ہے کیونکہ آج دور آ گیا کہ نوجوانوں نے دسیا جا رہا بابے شے کوئی نہیں وہ ہور ہون گے جڑے کوئی شے نہیں آ جڑے ساڈے بابے نے نا جڑے ساڈے نے انہاں دے بارے تے قرآن کہندے وقال الذی عنده علم من الکتاب انا آتیک به قبل ان يرتد الیک طرفک جڑے ساڈے بابے نے نا او تے اکھ جھمکت تو پہلے پہلے تخت بھی لے آوندے نے قرآن پڑھ کے بیکھ لے سورہ کہف پڑھ کے بیکھ لے وقلبہم باسط ذراعیہ بالوسید جڑے ساڈے بابے نے قرآن انہاں دے بارے کہندا کہ انہاں دے بوئے تے کتا بھی بہ جاوے تے او بھی جنت وچ چلا جاندا ہے ساڈے بابے بڑے شے نے بھائی جڑے ساڈے بابے جنہاں نوں اسی بابے مننے آ نا او بڑی شے نے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے ولی دلاں چ انج پھردا جویں جنگل وچ شیر پھردا ہے بیٹا تسی بھی بیٹھ جاؤ میرے بانی میرا ویر بس کرو محفل ادب نال سنیا کرو تسی بیٹا بیٹھ جاؤ دیکھو مینوں بھی گرمی تھوڑا نہ زیادہ لگ رہی میں تقریر کر رہا بیٹا تھوڑے تو پیچھے جڑے نے تسی کھڑے ہو گے پھر وہ بھی کھڑے ہو گے بیٹھ جاؤ بیٹے بس بیٹھ جاؤ بیٹے بیٹھ جاؤ جڑے مرد نے نا وہ بیٹھ جاؤ ہونا ہی پتہ لگ جاندہ کیڑا کیڑا مرد ہے مرد سارے ہی بیٹھ جاؤ مرضی تواڈی ہے پر مرد بیٹھ جاؤ ہن سبحان اللہ بولو میں واپس لے چلا اپنے وقت چیف جسٹس حضرت سیدنا و مولانا و اولانا حضرت مولانا روم رحمت اللہ علیہ مولانا روم فرماتے ہیں کہ میں نے اپنی جوانی دے اندر بڑا مان سی کہ میں بڑا علم پڑھیا تے میں بہت بڑا عالمہ میرے ہزاراں شاگرد نے یاد رکھیو یاد رکھیو یاد رکھیو علم جدے ظاہر تے اثر کرے وہ مغرور تے متکبر ہو جاندہ ہے علم جدے باطن تے اثر کرے وہ انہا ہی عاجز ہو جاندہ ہے جے کسے صاحب علم نو ویکھو کہ اے اکڑ گیا ہے سمجھو اے دے علم نے اے دے اندر اثر نے کیتا باہر اثر کیتا ہے تے جے کسے صاحب علم نو عاجز ویکھو تو سمجھ جایا کرو دے علم نے دے باطن تے اثر کیتا ہے اے جے تو انہوں میں ساری پیور ایک کوئی جملے بچ اہل اللہ جڑے عالم نے انہوں دی پہچان دس دیتی ہے پڑھا قرآن تو اسی نہیں بولے نہیں تے پڑھ میں دے ہونا سی اللہ نے رجات فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا توجہ بھائی توجہ اللہ فرماتا جڑے رحمان دے بندے نے آکڑ دے نہیں بھائی جڑے رحمان دے بندے نے یمشون علی الارض ہونا اللہ فرماتا زمین تے عاجزی نال چل دے نے اکڑ کے نہیں چل دے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ تے جے انہاں نوں کوئی جاہل چھیڑی دے وے تے او گال نہیں کڈ دے او مندا نہیں بول دے قالو سلاما سلام کر کے گزر جاندے نے میاں محمد بخش نے دا ترجمہ انج کیتا فرماتے نے عشق جناں دی بھائی عشق جناں دی اے ہڈی رچیا اتے ٹر دے اپنی ٹورے اے گہراں دی گل او نہیں سن دے کنے انہاں دے ڈورے مولانا روم فرما دے نے میں نے اپنے علم تے بڑا مال تے کتاباں دا ڈھیر لگا کے نا پانی دے کنارے تے حوض دے کنارے تے اپنے شاگرداں نوں پڑھا رہے تے کولوں دی ایک بابا گزریا درویش گزریا جن نے پھٹے پرانے کپڑے پہنے درویشی دی حالت اور رحمان دا بندہ سی نا او علم والا بیٹھا تے بابا روحانیت والا گزریا اے دے تے باس کرا میں نے بڑا وقت درکار ہے او کوئی اللہ والے سن تے بڑے مشہور ولی سن دو مولوی صاحب پتہ کرنا ہے جڑا بابا جی دے بیعتے ہو کے آئیے جدو آئے نا تے بابا جی کو نماز پڑھا رہے تے بابا جی سادہ قرآن پڑھے پیچھے کھلون والے مولوی
انہاں تجوید و قرات نال بڑا قرآن پڑھیا تے بابا جی نے جدو پڑھیا نا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم تے مولویاں نو خیال آیا انہاں الحمد پڑھیا تے اسی الحمد پڑھنے ہاں انہاں نے الرحمن پڑھیا سی الرحمن پڑھنے ہاں انہاں الرحیم پڑھیا الرحیم تے اسی الرحیم پڑھنے ہاں بابا جی نے تے تلفظ ہی نہیں آؤں انہاں تے قرآن بھی صحیح نہیں پڑھیا تے انہاں دا کی بیت ہونا او مولوی نا بدزن ہو کے ٹر پہ تھوڑی دور گئے تے پیچھے شیر لگ گیا او مولوی صاحبان دو ڈردے ڈردے پانی دے حوض وچ وڑ گئے ہن شیر باہر بیٹھا تے مولوی پانی چ ٹھنڈ بڑی سردی تے ٹھنڈا پانی مولوی آوازاں دے رہے بابا جی بچایو بابا جی بچایو بابا جی آئے تے شیر دے کن تو پھڑ کے فرما دے ساڈے پرونیاں دا تے حیا کریا کر ساڈے پرونیاں دا تے حیا کریا کر او شیر دم دبا کے دوڑ گیا مولوی باہر آئے تے بابا جی کہنے لگے مولوی صاحب تساں زباناں سیدھیاں کیتیاں اساں دل سیدھے کیتے اے او اللہ والے نہ دل سیدھے کیتے ہوندے میری ملت دے نوجوانوں مولانا روم رحمت اللہ علیہ کتاباں دا ڈھیر لگا کے نا تے حوض دے کنارے پانی دے کنارے بیٹھے تے بابا جی گزرے بابا جی نے کتاباں ویکھیاں نا تے ساتھ جو بابا جی تے بابا کون ہے حضرت شاہ شمس تبریز رحمت اللہ علیہ انج کتاباں کھولی جاندے تے نالے کہندے نے مولوی جی آ کی ہے تے مولوی صاحب نو اپنے علم تے مان سی نہ بڑا تے مولانا روم رحمت اللہ علیہ فرما لگے بابا جی جاؤ جاؤ اے تہاڈی سمجھ آن والیاں گلاں نہیں اے تہاڈی سمجھ آن والیاں گلاں نہیں حضرت شاہ شمس تبریز نے ساریاں کتاباں نو دھکا ماریا دھکا مار کے ساریاں کتاباں پانی جو سٹ دیتیاں نوجوانوں جڑے ویلے پانی دے اندر انہاں کتاباں دی سیاہی گل گئی ساریاں کتاباں ضائع ہو گئیاں مولانا روم چیخا مار کے رون لگ پئے فرماتے نے بابا میری ساری زندگی دی کمائی ضائع کر دیتی میریاں کتاباں پانی چ روڑ دیتیاں بابا میریاں کتاباں دے فرق بابا انہاں دے الفاظ رڑ گئے نے حضرت شاہ شمس تبریز کتاباں پکڑ کے پانو چی نکال کے حوض دے کنارے رکھی جاندے نے ایک کی کتاب گلی نہیں ہوئی سارے بھر کے سکے پہ نکل دے نے مولانا روم بڑے حیران ہوئے تے بے کے کہنے لگے بابا جی آگی ہے تے شمس تبریز فرمان لگے مولوی جی یہ تہاڈی سمجھ جاؤن والیاں گلاں نہیں تہاڈی سمجھ آن والیاں گلاں نہیں تے بابا جی نے فرمایا آ جو میں کیتا نے تہاڈی سمجھ بھی آن والیاں گلاں مولانا روم نے پھر کتاباں اتھے ہی سٹیاں تے بابے دے پیچھے لگ کے کہنے لگے علم تے ماں بھی پڑھیا پر آ جڑا تیرے کول علم ہے بابا مینوں آپ ہی سکھا پھر ساری زندگی مولا نے شمس تبریز دے پیچھے گزار دیتی تے آپ فرماتے نے مولوی ہرگز نہ شد مولائے روم تا غلام شمس تبریز نہ شد فرماتے نے مولوی رومی اس ویلے تک مولائے روم نہیں بن سکتا جب تک اسے شمس تبریز دا غلام مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ اللہ دے ایک ولی سن انہاں دا نام سی محمد بن علی بن محمد انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی کہ فوت ہو گئے تے انہاں لوگ اج کل ڈینکی یا ڈنگی کی کہندے انہوں ڈینکی لگا کے جاندے نا تے اور رستے چ فوت ہو جاندے نے معاذاللہ انجیو نوجوان افریقہ کاروبار کرنے گیا فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد کو لا کے عرض کیتی حضور وہ فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے اب میرے وال ویکھو اللہ دے والی نے بے مرشد نے میری گل سمجھ نہیں آنی تے مرشد والے جھٹ سمجھ جانی ہے جڑے مرشد والے نے انہوں نے پتا اللہ والے ہم کو پریشانی لے کے جائیے نا تے اج کریے حضور پریشانی دعا کرو تے اللہ والے ایک باری انج ضرور کر دیں یہ پتہ کیوں کر دینے میں تو انہوں دس دینا پر کسی انہوں دس آجے نا صوفیاء اہل تصوف فرماتے ہیں کہ آج جڑا دل ہے نا آج جڑا دل ہے یہ رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے تو سا کھڑکی کھولی نا ادھر ویکھن واسطے حوات واسطے بھی تو ادھر ویکھن آج جڑا دل ہے نا رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ادھر ہی ویکھی جائے اس واسطے اللہ والے ادھر نظر چکا کے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے او اللہ دے ولی نے آنکھ بند کی تھی تے آپ فرماتے نے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے تھے وہ زندہ ہی گھر آ گیا
मौलवी अशरफ अली थानवी देवबंदी ने लिखा कि घर वाले पकड़ के मुर्शिद को ले आए तो अर्ज की हुजूर असा सुनिया मर गया, तुसा फरमाया जिंदा आ जाएगा, वाकई आ गए। आपने फरमाया जो मुर्दा की खबर लेके आए सो मैं अख बंद करके रब की जन्नत च छाती मारी, ये रब की पूरी जन्नत च मैनू किधरे मिलिया ही नहीं, तो मैं आख्या जाओ जिंदा ही आ जाएगा। घर वाले कहते हैं हजूर एक बार दोजख च झाती मार लेंदे खबरे उत्थे ही लभ जाता। हस के फरमाते ने चलियो वली दा मुरीद होवे तो दोजख च किवें जाना सी। वली दा मुरीद होवे तो दोजख च किवें जा सकदा सी। तुस अपने बाजार च सुबह वेखियो कि तुहाडे बाजार दे जिहड़े दुध बेचण वाले ने वो पूरा पूरा मन 2 मन दुध गर्म करके ना जदों ओनू दही बनाने की कोशिश करते ना तो इन्ने मना दुध नूं एवें थोड़ी जी जाग लांदे ने, इन्नी सारी जाग लगांदे ने तो कई मन दुध वो दही बन जाता है। उस दही दे विचों फिर लोग मक्खन भी निकालते हैं, देसी घ्यो भी निकालते हैं। उस दही विचों फिर की निकलता है? सच्ची दसो डायरैक्ट दुध विचों तुसी मक्खन निकाल सकते हो? देसी घ्यो हालांकि चीज़ों के विच मौजूद ने पर निकलनियां कदों ने जदों जाग लगनी है। आसान करके अर्द करन लोग कहते हैं पीरां दे बैत क्यों दे हो? जाग लवान जाने तेरे अंदर सारा कुछ मौजूद है पर जाग जरूरी है। जे जाग ना लगे तो वो जेडे तेरे अंदर अल्लाह ने रूहानियत के मकामात रखे ने वो बाहर नहीं निकल सकते। जिमें दुध विच हर चीज मौजूद है पर उदों निकलती है जदों जाग लाइए। मुर्शिद जाग लगांदा है। बैत इस वास्ते उन्हें अल्लाह वाले ने देखियो कि मुर्शिद जाग लगा के तेरे वजूद विचों वो गंदगियां सारियां निकाल के ना ते तेरे वजूद नूं इस काबिल बना देंदा है कि तेरा पाक वजूद रब दे कुर्ब तक पहुंच सके। दुध पाना होवे ना बर्तन च तेनों 10 बारी धोईदा क्यों? पाक हो जाए। क्यों? माइयां पिंड दियां कहदियां दुध रब दा नूर हुंदा है, इनू किसी पाक बर्तन च रखा। इसका मतलब है कि दुध नूर है रब दा, उन्होंने भी पाक करके रखे रहे। तो जिथे रब ने अपना नूर रखना होवे रब भी उस बर्तन नूं पहले पाक करदा है, पहले पाक करके फिर रब उन्होंने दिलों च अपना नूर रखता है। बस ये तफसीलन इन्हां गल्लां ते बहस करा वक्त दरकार। ये बच्चे कह रहे सन सानू एक गल हजरत शम्स तबरेज़ रहमतुल्लाह अलैह दी सुनायो। जवान कह रहे सन कि सानू एक बाबा जी का जिक्र सुनाओ। मैं कोशिश करनी थोड़े जे वक्त मैं 2-4 बाबियां का तुहानू जिक्र सुना जावां, क्योंकि दाता साहिब रहमतुल्लाह अलैह दा उर्स मुबारक भी कल ही गुजरिया। मैं उस हवाले नाल भी थोड़ी गुफ्तगू करनी है। कुरान मजीद फुरकान हमीदी आयत मुबारक पढ़ी रब तआला ने इरशाद फरमाया वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। इरशाद फरमाया वो लोग जिन्हां दियां रातां अपने रब दी बारगाह च सजदे और क़याम दी हालत च बीत जांदियां ने। अल्लाह करीम ने कुरान मजीद विच इरशाद फरमाया लितस्कुनू फी, फरमाया असां रात नूं सुकून वास्ते बनाया। भाई सारे नौजवान तवज्जो मेरे वाल रखो। भाई अगर तुस अपनी गल्लां करनी है तो पहले तुसी कर लो, मैं बाद विच कर लवांगा। मैं बिल्कुल थोड़े जे वक्त लिए मैं तुहाडे खिदमत हाज़र। मैं फैसलाबाद पढ़िया हूँ तुहाडे कोल अज सियालकोट जाके तकरीर करनी है। वक्त थोड़ा है, 2-4 जरूरी बातें तुहाडे नाल करनी है। मेरे वाल तवज्जो रखो। भाई अल्लाह ने इरशाद फरमाया लितस्कुनू फी, फरमाया असा रात विच सुकून रखे। असी दुनियादारे समझे कि रात नूं खोरे सौ के सुकून मिलता है। इत्थे अल्लाह वाले ने दसिया कि किसी नूं राती सौ के सुकून मिलता है तो किसी नूं राती जा के सुकून मिलता है। सुकून अपना अपना है। किसी नूं राती लेट के बिस्तर ते सुकून मिलता है तो किसी नूं मुसल्ले ते राती क़याम करके सुकून मिलता है। किसी नूं सुकून विच सुकून मिलता है पर किसी नूं अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत क़ुलूबुहुम ओदी याद च तड़प के फड़ के सुकून मिलता है। अल्लाह वाले ने दसिया कि सुकून किसी होर चीज़ का नाम है। असी नींद नूं असी सो जानो सुकून समझने। अल्लाह ने इरशाद फरमाया वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। वो लोग जिन्हां दियां रातां अपने मालिक दी बारगाह च सजदे ते क़याम दी हालत विच बीतदियां ने। इंसान कोल कोठी भी होवे, कार भी होवे, दौलत भी होवे, बैंक बैलेंस भी होवे, वफादार बीवी होवे, फर्मा बरदार औलाद होवे, सब कुछ मौजूद होवे
پر دل چ سکون نہ ہوئے تے کس کام کوٹھی تے کار تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون ادا مطلب ہے کہ اصل دولت تے سکون ہے تو اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلاں دا سکون تے قرار ہے اللہ بالے نے اس رمض نو پالیا انہاں پھر ساری رات قیام تے سجدے دی حالت وچ گزاریاں محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرماتے ہیں جڑے راتوں اٹھ کے قیام نہ کرے او کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا علامہ اقبال قلندر لاہوری درویش سیالکوٹی مصور پاکستان نے فرمایا کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحر کا ہی کہ جب تک سویرے اٹھ کے اپنے رب دی بارگاہ وچ کوئی رون دھون نہ کرے انہی دیر تک انہوں مقام تے مرتبے نہیں ملتے سون والے دے نصیب بھی سو جاتے ہیں اللہ والے راتاں جا کے گزار دینے میری ملت دے نوجوانوں قرآن مجید پورا الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھ لو رب نے پورے قرآن وچ ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی رب نے جدوں کیتی ہے جاگن والے دی تعریف کیتی سارے قرآن چا اللہ نے جگراتے والے دی تعریف کی تھی پڑھا قرآن جے تو سائنج دی سبحان اللہ بولنی تو میں نے انج دی تقریر بھی آن دی ہے میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوندے نہ ہینگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جب واقعی تقریر سننی ہے تے اپنا تنال دے دا ہاتھ چکے نہیں اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے واہ بھائی ماشاءاللہ یا اللہ ہون جڑا اس تو اچھا بولے اپنی امی نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا آپ آوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دی محفل وچ سونے دا دیدار کرا دے ہون کام ایتھے رکھیا پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا میں قرآن مجید دیا 4 آیتاں مختلف مقامات تو پڑھیاں انہیں 4 آیتاں دا ترجمہ کسے بابے کو کرمامات تو نے آکھا سی لگی والے دی اکھ نہیں لگ دی لگی والے دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سو دے دنیا دارہ نو سو کے سکون مل دے اللہ والے نو جاگ کے سکون مل دے ایک بندہ حضرت خواجہ ویسے کرنی دی زیارت لے گیا وہ کہندے جدو میں پہنچیا اس ویلے ظہر دی نماز دا ویلا سی خواجہ ویسے کرنی ظہر دی نماز پڑھ دے تو میں نے خیال ہے چلو نماز پڑھ دینے تو ملاقات کرانگے ظہر تو بعد خواجہ ویسے کرنی تلاوت کر دے رہے اثر دی نماز ہو گئی میں آکھا چلو اثر پڑھ کے ملا گے اثر پڑھ کے بابا جی نے مراقبہ کیتا تے مغرب ہو گئی میں آکھا چلو مغرب پڑھ کے ملا گے مغرب پڑھی تے بابا جی نے نوافل پڑھنے شروع کر دیتے عشاء ہو گئی تے میں آکھا چلو عشاء پڑھ کے ملا گے عشاء پڑھی تے بابا جی 2 ہی نفلہ جو ساری رات گزار دیتے فجر دا ٹائم ہویا تے میں کہا چلو ہنو فجر پڑھ کے ملا گے فجر پڑھ کے تے بابا جی پھر تلاوت کر لگ پہ اشراق دی نماز پڑھ کے جدو خواجہ ویسے کرنی اجے مصلی تے بیٹھے تے آپ نو اس طرح بیٹھے نہ تھوڑی جی اونگ آئی اس طرح نیند دا جھٹکا اس طرح بس لگیا تے آنکھیں کھول کے فرماندے نے انہاں نہ سویا کر اپنے آپ نو فرماندے نے انہاں نہ سویا کر قبر چ ایڈا لمبا سونا کسے جگانا ہی نہیں پتہ چل گیا کہ وہ جڑے جگراتے والے ہوندے نے مقام انہاں نو ملتے ہیں اجازت ہوے تے دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں
تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کوئی شہید نہ ہو جائے۔ آج جڑے کھڑے ہو میں تمہیں ایک بار بھی نہیں کہنا چڑھا جاؤ، بس میں یہ کہنا کہ تماشے کھلو کے ویکھی دینے تے میلاد بیٹھ کے سنی دینے، جے تے تماشا ویکھن آئیو تے کھڑے رہو، جے حضور دا میلاد سنن آئیو پھر ادب نال بیٹھ جاؤ بھائی۔ ہن بولو سبحان اللہ۔ بھریا اسی کا جانیے جس کا توڑ چڑھے، تھوڑی مہربانی تسا توڑ چڑھا دیتا ہے کہ بھئی اللہ تھوڑا بھلا کرے۔ ارباند سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی ہوں عارف دی گل عارف جانے کی جانے ہوئے نفسانی ہوں کر عبادت ہوئے کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جوانی ہوں میں قربان بنا تھی باہوں جنا ملیا پیر جیلانی۔ پیر باہو فرماتے ہیں رتی انہاں نیند نہ آوے۔ علماء تشریف فرماتے ہیں علماء صاحب میں انہوں نے سی سمجھ جاندی کہ اے جڑا 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر پڑھی ہے، امام ابو حنیفہ دے متعلق آتا ہے کہ آپ نے 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی، غوث پاک فرماتے ہیں میں 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے۔ میری سمجھ نہیں سی آتا ہے بابے رات کی میں جاگ لیندے نے پھر انی مستقل مزاجی نا، پر اے جدو دی فیس بک آئی ہے اے ٹک ٹاک آئی ہے نا، مینوں گل سوکھی سمجھ آ گئی ہے کہ آج کل نوجوان کہتے ہیں کہ 80 صاحب میں بس سکرولنگ کرتا رہا تے مینوں پتہ ہی نہیں لگا رات کی میں گزر گئی۔ آج جڑا تینوں ٹک ٹاک تے مزہ آندا ہے نا، رب کعبہ دی قسم ہے اے بابیاں دی رات دے لمحے دے برابر بھی مزہ نہیں ہے جڑا انہوں نے اپنے مالک نہ گلاں کر کے لطف آندا ہے، محبوب دا قرب ملتا انہوں نے راتاں نو، اس واسطے وہ ساری رات اپنے یار دے قرب وچ گزار دیندے نے۔ ادھے تے بحث کرم بڑا وقت درکار ہے۔ میری ملت دے نوجوانوں، اللہ کریم نے قرآن مجید وچ جگراتے والن دی اپنے ولیاں دی شان بیان کیتی کہ وہ راتاں جاگدے نے۔ صوفیاء فرماندے نے کہ جدیاں لگاتار تہجد دیاں 3 نمازاں چھٹ جان وہ مرتبہ ولایت تو گر جاندا ہے، کیونکہ غیر حاضری لگ گئی نا، اتھے غیر حاضری قبول نہیں، اتھے حاضری ہے۔ اور تسا کدے غور کیتا ہے قرآن نے تے سانو جگراتے دا پیغام دیتا ہے، حدیث پاک نے تے دیتا ہے، مگر آج جڑے ساڑے بابے نے نا سانو انہاں بابیاں بھی سارے جگراتے دے پروگرام دیتا ہے۔ اے تسی ٹر جو بابا فرید دے دربار تے بابا فرید کہتا پتہ کی فرماندے نے، بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ فرماندے نے اٹھ فریدا اٹھ فریدا ستے اتے جھاڑ دے مسیح، اٹھ فریدا ستے اتے جھاڑو دے مسیح، تو ستایو جاگدا تیری ڈانڈے نال پری، پھر اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بھوت، تیرا اگاں نیڑے آ گیا تیرا پیچھا رہ گئے یہ بابے فرید دے دربار تے جاؤ تو بھی فرماندے نے اٹھ، یہ بابا بلے شاہ دے دربار تے جاؤ تو بھی فرماندے نے اٹھ جاگ کراڑے مارنا ہی اے سون تیرے درکار نہ،
فرماتے نے سونا ہے سونا ہے نہیں تیرے آن دا مقصد ہو رہے وما خلقت الجن والانس الا لیعبدون تو تے مالک نو راضی کرنا ہے تے اپنا کام بھول کے ستا ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے رات پوے تے بھائی رات پوے تے بے دردانو نیند پیاری آوے پر درد مدانو یاد سجنے دی اس تے آیان جگاوے پتہ چلیا کہ بابے رات دا جاگن دا پروگرام دے رہے جیٹ اور جو تسی حضرت سلطان باہو دے بوئے تھے تو او بھی فرما دے ایک جاگن نہ جنت ایک جاگ دیاں بھی ستے ہو تے آپ فرما دے جی پاڑی دیاں لو جو آندھنے پاڑی دیو تو اڈکی جاندہ پاڑی دیو تسی اولی جی سبحان اللہ بولو تو انو کدھر نظر نہ لگ جائے خورے لنگر ہے کہ نہیں ودو ہے جی تھوڑا گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدی امی نے درس کے بھیجے کہ تو پلے کملی والے تو لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں نے پتہ لگ گیا میں نبی پاک دے جھوندے جاگرے نوکرہ چ بیٹھا ایک اندھ نے پڑھ دیو عارفان دے سلطان نے فرمایا ایک جاگن ایک جاگ نہ جانن ایک جاگ دیاوی ستے ایک ستے آئی یا واصل ہوئے ایک جاگ دیاوی مٹھے کی ہویا جے گھگو جاگے جڑا لیندہ عیسیٰ اٹھے نام فقیر بنا دباہو جنا گھوپ پریم دے جتے نام فقیر تینا دا باہو جنا خوب پریم دے جتے ہو تے جے کدے توڑ جو نا بابا وارث شاہ دے بوئے تھے او بھی سنا دے ماں تسی بول دے نہیں میں کی میں سنا دے ماں حضرت بابا پیر وارث شاہ رحمت اللہ علیہ بابا بلے شاہ دا کلاس پھیلو تے آپ ارشاد فرما دینے تے رات دا جگنا بہت اوکھا ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا عشق دی مرز والا دوجا جاگ دا یار دا یار راتی ایک جاگ دا چور سن خاطر ایک جاگ دا خاص بیمار راتی بارس شامیاں سب سان بندے ایک
کہ جاگدا پروردگار راکھی پتہ چلیا اللہ فرماتا ہے کہ میں بھی جاگ نسی نہ توں اللہ نوم تے بندے کہ تو جاگدا میں اے جڑے نوجوان بیٹھے نا میرے ول توجہ کرو اللہ فرماتا ہے میں بھی نہیں سوندا تے تو بھی جاگ اس ویلے میری بارگاہ چ جدوں سارے ستے ہونے کہ تو جاگدا ہوے تو میں جاگدا ہواں میری ملت دے نوجوانوں داتا صاحب رحمت اللہ علیہ ان لوگوں سے شامل جنہاں راتاں اپنے پروردگار دی بارگاہ جا کے گزاریاں نہ بڑھیں اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے آمین یہ ساری نماز دی گل کیتی ہے کی کہندے نے اے نماز دی گل کیتی جڑی جگراتے دی کیتی تے عبادت دی کیتی اللہ دے بندیو گرمی ویکھو خدا دے غریباں دے ملے پھر آ جاؤں گے انشاءاللہ کہندے نے شعر پڑھ دیو پڑھو گے میرے نال رل کے اے بندے تھوڑے بولے نے بھائی نے تے میں سارے مل کے میرے نال پڑھو کدیا قریباں دے محلے یا انجنی بھائی مل کے سارے پڑھو کدیا قریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ ملے یا